دادا جان اٹھے نے آپ نے گائے ذبح کی تھی، گوشت بنا کے غریباں میں تقسیم کر دیتا، تو تیسرے دن پھر آرام کرنے واسطے لیٹے نے، پھر حکم ہوا اپنی منت پوری کرو۔ نبی پاک کے دادا جان اٹھے، تیسرے دن آپ نے اونٹ ذبح کیتا، تو کہا کہ غریباں دن اندر تقسیم کر دیتا۔ مسلمانوں اگلے دن پھر خواب آیا، اللہ کی بارگاہ کے اندر عرض کر دینے میں منت پوری کیویں کراں، کیونکہ میں پہلے بکرا ذبح کیتا، پھر میں گائے ذبح کی، پھر میں اونٹ ذبح کیتا، اور میں کیڑی منت پوری کراں، میں کیڑی قربانی کراں؟ حکم ہویا اپنی قربانی کرو۔ حضرت جناب عبد المطلب نے پوچھا کاہدی قربانی کرنی ہے؟ خواب اندر حکم ہویا تساں زمزم دا کنواں کھودن لگیاں، ایک دعا کیتی سی، یا اللہ مینوں 10 پتر عطا فرماویں، میں اپنی زندگی دے اندر جوان ویکھاں، یا اللہ ایک پتر تیرے راہ دے اندر قربان کر دیاں گا، اپنے پتر دی قربانی کرو۔ نبی پاک دے دادا جان اٹھے نے، آپ نے اپنے پتراں دے درمیان قرآن بازی کی تھی، کہ میرے نبی پاک دے پیارے ابا جان حضرت عبداللہ دا نامے نامی اس میں گرامی نکلیا، حضور دے ابا جان دا نام نکلیا۔ عزیزان گرامی نبی پاک دے پیارے دادا جان اپنے پتر عبداللہ نو لے کے قربان گاہ والے ٹر پے نے، جدو قربان گاہ والے جا رہے نے، عزیزان گرامی نان کے داد کے کٹھے ہو گئے نے، آپ کے جناب عبد المطلب نو کہنے لگے بابا جی کی کر دے ہو پائی، کوئی متبادل رستہ اختیار کرو۔ سیانے گزرا لوکاں نے آکھیا بابا جی فلاں علاقے دے اندر ایک کاہنہ عورت ہے، اودے کول چلنے کوئی بہتر مشورہ دے گی۔ حضور دے پیارے دادا جان ٹر پے نے۔ عزیزان گرامی جدو کاہنہ عورت دے کول پہنچے، اس بی بی نے پوچھیا تہاڈے علاقے دے اندر جدو ایک بندہ قتل ہو جاندا ہے اس کی دائیت کتنی ہے؟ حضرت جناب عبد المطلب نے فرمایا وہ کی دائیت 10 اونٹ ہے۔ اس بی بی نے آکھیا کل دا دن آیا جے میں تانوں بہتر مشورہ دیاں گی۔ اگلے دن انہیں حساب کتاب لگا کے علم نجوم دی بڑی وڈی ماہرہ سی، بہت بڑی تنا سی، انہیں آکھیا تسی اس طرح کرنا، ایک پاسے 10 اونٹ ایک پاسے جناب عبداللہ، 2 پرچیاں بنا لینا، 10 اونٹ سے عبداللہ کے درمیان تسا قرآن اندازی کرنا، جو اونٹاں دا نام نکلے اونٹ ذبح کر دینا، عبداللہ دا فدیہ بن جائے گا۔ جے عبداللہ دا نام نکلے 10 اونٹاں دے نال 10 اونٹ ہور ملا لیا جے۔ عزیزان گرامی اس بی بی نے آکھیا جویں عبداللہ دا نام نکلدا جائے 10 اونٹ وداندے جانا، جدو اونٹاں دا نام نکلے جتنے بھی ہون گے تسی عبداللہ والوں ذبح کر دینا، یہ فدیہ ہو جائے گا، تہاڈا پتر بچ جائے گا۔ جناب عبد المطلب آ گئے نے، ایک پاسے 10 اونٹ ہن قرآن اندازی ہوندی ہے پئی، پہلی مرتبہ قرآن اندازی نبی پاک دے پیارے ابا جان دا نامے نکلیا، دوجی مرتبہ قرآن اندازی پھر بھی حضور دے ابا جان دا نام نکلیا، تیجی مرتبہ قرآن اندازی پھر بھی ابا جان دا نام نکلیا۔ مسلمانوں اس طرح قرآن اندازی ہوندی ہے پئی، 9 مرتبہ نبی پاک دے پیارے ابا جان دا نام نکلیا، 10ویں مرتبہ 100 اونٹ ایک پاسے جناب عبداللہ دا نام ہے، پھر جناب اونٹاں دے نام قرآن اندازی نکلی، لوکاں نے نعرہ تکبیر بلند کیتا، لوکاں نے آکھیا بابا جی اللہ 100 اونٹ لے کے راضی ہو گئے، 100 اونٹاں دا فدیہ جناب عبداللہ کی طرف ہوئے۔ میرے نبی پاک کے دادا جان کہندے نے جدوں تک میں 3 مرتبہ قرآن اندازی نہ کراں ادوں تک میرے دل نوں سکون نہیں آئے گا۔ مسلمانوں 3 مرتبہ قرآن اندازی کیتی، 100 اونٹاں دا نام نکلیا، حضور دے پیارے دادا جان نے سرکار دے ابا جان دی طرف 100 اونٹ قربان کر کے سارے ملک عرب دے اندر ہر خاص تے عام نے تقسیم کیتا۔ عزیزان گرامی نبی پاک دے پیارے ابا جان دی طرف وحدہ لا شریک نے 100 اونٹ فدیہ قبول کر کے حضرت عبداللہ کی جان بچ گئی تے حضرت عبداللہ ذبیح اللہ کہلائے، حضرت عبداللہ ذبیح اللہ کہلائے۔ ذبیح اللہ جناب اسماعیل علیہ السلام نے انہاں دا لوگ بڑا مقام بیان کر لینے، بڑی شان بیان کر دینے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے میں 2 ذبیحاں دی اولاد ہاں، ایک ذبیح جناب اسماعیل علیہ السلام نے، ایک ذبیح جناب حضرت عبداللہ نے، وہ بھی ذبیح اللہ نے، ایک بھی ذبیح اللہ نے، جنہیں نام انہاں دا آیا اللہ نے امتحان وچ پایا۔ این اس وقت جب چھری دا ویلا سی، رب نے
نے امتحان اندر بھی پایا پھر بچا بھی لیا تے مقام بھی اللہ عطا فرما دیتا پھر جناب عبداللہ کا نام آیا امتحان اندر پایا پھر میرے نبی پاک کے پیارے ابا جان ثابت قدم پایا پھر رب العالمین نے 100 اونٹاں دی قربانی لے کے بچا بھی لیا مقام بھی اللہ عطا فرما دیتا میرے نبی فرماندے نے میں 2 ذبیحاں دی اولاد حضور ایک گل سن کے بڑا خوش ہوندے نے کیونکہ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام اپنے ذبیح اللہ باپ دی شان سن کے بڑے خوش ہوندے نے عرف عام اندر اج تیرے میرے باپ دی شان بیان کیتی جاوے تو میں خوش ہو جانے ہاں جب امام الانبیاء دے پیارے ابا جان دا مقام بیان کیتا جائے گا اس ویلے امام الانبیاء خوش کیوں نہ ہون گے حضرت امیر معاویہ بن ابی سفیان بیان کردے نے ایک دن امام الانبیاء دی بارگاہ دے اندر بیٹھے سی امام الانبیاء دی بارگاہ دے اندر ایک عرابی آیا آ کے کہنے لگا اے دوست بیہاں دے بیٹے میری گل سننا میرے نبی پاک علیہ السلام سن کے مسکران لگ پے حضور فرمایا کی کہنا چاہنے کہنے لگا ساڈے علاقے دے اندر قحط سالی آ گئی جڑا اللہ نے تانوں مال غنیمت عطا فرمایا اس دے وچوں مینوں بھی عطا کر دے جناب حضرت امیر معاویہ کہندے نے اللہ دے پاویں مسکرائے نے تے نال جناب اس دی گل نوں پورا کیتے انہوں مال غنیمت دے وچوں حصہ بھی عطا فرمایا ہے حدیث پاک حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے بیان کی تھی عزیزان گرامی المواہب الدنیا کے اندر حضرت امام قسطلانی رحمت اللہ تعالی علیہ نے اس حدیث پاک کو لکھی ہے اور امام حاکم نے المستدرک کے اندر اس حدیث پاک کو لکھی ہے رابی آ کے کی آندا ہے اے 2 ذبیحوں کے بیٹے اے 2 ذبیحوں کے بیٹے میری عرض ہے حضور فرمایا کی عرض ہے حضور ساڈے علاقے چ قحط سالی آ گئی حضور جڑا مال غنیمت تانوں عطا کیتا ہے حضور او دے وچوں مینوں حصہ عطا فرما دیو اللہ دے پیارے محبوب کریم صلی اللہ علیہ وسلم او دا یہ جملہ سن کے مسکرائے بھی خوش بھی ہوئے کہ میں 2 ذبیحاں دا بیٹا ہاں جدوں بیٹے دے سامنے باپ دی عظمت تے شان بیان ہوے بیٹا خوش ہو جاندا ہے تیرے میرے سامنے باپ دی عظمت بیان ہوے باپ دی شان بیان ہوے اسی خوش ہو جانے ہاں جس مقام دے اوتے اساں او دی مدد کر سکنے ہاں اسی او دی مدد کر رہے ہاں تے جدوں امام الانبیاء دے والدین دا مقام تے عظمت بیان ہوئے گی سونا کتنا خوش ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا ساڈے گناہاں دی محبوب شفاعت فرمائے گا ساڈے گناہاں دی محبوب شفاعت فرمائے گا عزیزان گرامی اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والدین دی عظمت تے شان اللہ وحدہ لا شریک نے بیان فرمائی اور امام الانبیاء علیہ السلام دا نور پاک جدروں بھی آیا قاضی ایاز نے شفا شریف اندر حدیث لکھی میرے آقا علیہ السلام نے فرمایا میرا نور پاک پشتاں تے پاک رحمت دے اندر منتقل ہوتا ہے پاک پشتاں تے پاک رحمت دے اندر منتقل ہوندا آیا نجس پاک نہیں ہوندا مشرک جڑا او پاک نہیں ہوندا او پلیت ہوندا ہے ایمان والا تے موحد اللہ نو ایک منن والا پاک ہوندا ہے میرے نبی پاک دا نور اللہ نے پاک پشتاں تے پاک رحمت دے وچوں منتقل کیتا ہے جڑا اللہ نو ایک وحدہ لا شریک مندا ہے تے جڑا اللہ نو ایک وحدہ لا شریک مندا ہے جڑے بھی نبی دی شریعت وچ رہ کے زندگی گزاریے انہوں ایمان والا ہی تصور کیتا جائے گا انہوں ایمان والا ہی تصور کیتا جائے گا آؤ امام الانبیاء علیہ السلام دے میلاد پاک دی گل کریے نبی پاک علیہ السلام دے اس سونے نور دی گل کریے جڑا اللہ وحدہ لا شریک نے سب تو پہلے تخلیق فرمایا سب تو پہلے توجہ ہے اے جڑی میں حدیث پاک پیش کرن لگا ہاں اے حدیث پاک حضرت امام عبد الرزاق رحمت الرحمان نے اپنی کتاب المصنف کے اندر بیان فرمائی المصنف کے اندر بیان کی کوئی بھی گل ہوے لوگ کہتے ہیں بخاری شریف تو دکھاؤ میں